لو جی، دیکھو ماشاءاللہ، چیک کرو، اسی طوطیاں نوں پا دتا گیا اج فوڈ، تے طوطے سارے ماشاءاللہ کھا رہے نیں، انجوائے کر رہے نیں۔ تے اوپر یلو وی کھا رہے، دو نظر آ رہے نیں۔ کیمرہ تکدے نیں، اصل ڈر جاندے نیں۔ تے کھا پی رہے، انجوائے کر رہے۔ میں دھپ باہر چیک کرو، یقین منو، مٹھا تے کھاندا پیا، کھاندا پیا، کھاندا پیا، کھاندا پیا، بڑے شوق نال کھاندا پیا۔ تے پا چھڑیا ایہناں نوں فوڈ۔ ایہہ تکو، ایہہ ساڈے تھلے راوس اے۔ پہلاں اسی کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن کو آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ میرا طاہر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ اج تہانوں دسیا، ماشاءاللہ جمعے دا مبارک دن ہے، جمعے دا مبارک دن وی تے اس توں بعد رمضان المبارک دا آخری جمعۃ الوداع وی، جمعۃ الوداع وی اج۔ الحمدللہ اج رمضان دا آخری جمعہ ہے تے جمعہ ویسے ہی بڑا برکتاں والا اور فضیلتاں والا دن ہے۔ تے ایہہ تے فیر تہانوں پتہ ہے سونے تے سہاگا ہووے رمضان مبارک تے اپروں فیر آخری جمعہ ہووے، تے فیر فضیلتاں اور برکتاں دے کیا کہنے۔ تے ماشاءاللہ رمضان دی آمد آمد سی، تے دیکھ لو، پتہ لگدا کل دی گل ہے کہ ایوں رمضان آیا اور ایوں چلا وی گیا۔ رہ گئے جے چند دن، اک یا دو روزے رہ گئے جے۔ تے بس اللہ پاک ساڈے ساریاں دے، جتنے لوکاں نے رکھے نیں، جنہاں دے اللہ پاک نے عبادتاں، روزے قبول کیتے نیں، اوہناں دے صدقے اللہ پاک ساڈے تے وی کرم کرے تے ساڈیاں وی ٹٹیاں پھٹیاں عبادتاں، روزے اللہ پاک قبول فرمائے۔ تے اللہ پاک سب دیاں کاوشاں نوں قبول فرمائے، جنہیں جنہیں جو محنت ایہدے چ کیتی ہے، جو جو کجھ کیتا ہے، اللہ پاک سب تے اپنا کرم و فضل فرمائے۔ تے دھپ بڑی تیز ہے اج، یقین مان لو، تے گرمی ہے، ہوا مٹھی مٹھی نال نال چلدی ہے، جس وجہ توں تھوڑا جیہا مینج ہو جاندا کہ باقی وی گرمی بڑی تیز ہے۔ تے میں ہن طوطیاں نوں دانا شانا پایا تے میں کیہا ویڈیو دا آغاز کریے تے دسیے کہ بھئی دیکھ لو، دل نوں نا ایوں دھچکا پیندا تھوڑا تھوڑا، کیونکہ پورا مہینہ عبادتاں، روزیاں دی بڑی اچھی روٹین وچ۔ رمضان پورے سال چ ایسا مہینہ ہوندا جس وچ یقین مان لو کہ جیہڑا نا روزے، نمازاں، تلاوت قرآن، وظائف، ہر قسم دی پابندی لوک کردے نیں تے بہت ہی مزہ آندا ہے۔ مسجداں دے وچ رونق لگی ہوندی ہے۔ ہن دیکھو چاند رات آونی ہے تے چاند رات نوں جو ہے مسجداں خالی ہو جانیاں تے ہر پاسے گہما گہمی، تے فیر لوکی اپنے اپنے کماں چ ہو جانے نیں، اگلے سال تک فیر مصروف ہو جانے۔ تے باقی اللہ پاک قبول فرمائے سب دیاں روزے عبادتاں جی۔ تے رہ گئے چند ایام بس، الحمدللہ اللہ پاک خیریت نال گزرن۔ تے دل تے بڑا دھڑکیندا ہے، بس کے ہو سکدا ہے۔ تے باقی جی اج مین ٹاپک ہے جی، اج ماشاءاللہ ساڈی افطاری آ رہی ہے ساریاں دی طرفوں۔ اک وار اگے آئی سی KFC، اوہناں سانوں دتا سی۔ تے اج فیر کوئی افطاری آ رہی ہے، بڑی VIP big افطاری آ رہی ہے۔ تے جیہڑا جی نا دیکھو کے آندا، باقی تہاڈے نال شیئر کراں گے۔ اج سسرال نے جی افطاری جیہڑی اوہ ساڈی طرفوں ہے۔ تے اساں چلو ٹھیک ہے۔ تے ایہہ جے سوہریاں دی خدمت کرنے دا نتیجہ، جنی سیوا کرو گے نا سسرال والیاں دی، تے انج ہی محبتاں لبھن گیاں۔ جے محبتاں دیو گے تے محبتاں ملن گیاں، تے جے دینے ہی کجھ نہیں تے فیر کی لبھنا؟ تے باقی اللہ پاک کرم فرمائے، فضل فرمائے جی۔ تے ایہہ نظام دے سارا سسٹم۔ تے اج بچیاں دے وال شال کٹا چھڑے، روحان دے وی اسی کٹنگ کرا چھڑی ہے، فیضان دی وی کٹنگ کرا چھڑی ہے، اوہناں نوں نوال دھوا چھڈیا اج اساں۔ تے باقی تہانوں دکھانا تھلے چل کے، تے اپنی کٹنگ کراں گے انشاءاللہ ہور اک دو دن تک انشاءاللہ تعالیٰ۔ تے باقی تسی جیہڑا ویڈیو دے نال جڑے رہو۔ اج بڑی مزے دی انٹرسٹنگ ویڈیو ہون والی ہے، کیونکہ اج سسرال نے دینی ہے دعوت۔ تے اج بڑی مزے دی اور بہترین ویڈیو ہونے والی ہے۔ تے بس تسی تھوڑا انتظار کرو، اسی وی کر رہے تے دیکھنے آں کی آندا ہے، تہانوں وی دسنے آں فیر وی کی کجھ آ رہیا نا۔ ٹھیک ہے جی، تے تک لو کتنی زوراں دا سورج اوپر چڑھیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2 hours later. لو جی ماشاءاللہ، تکو میرے فیضان دی کٹنگ، ماشاءاللہ، ویری نائس کٹنگ اساں کرائی ہے۔ ادھر دیکھو فیضان۔ ہاں جی۔ ایہہ بڑا تیز ہو گیا جی، بڑا ہی تیز ہو گیا۔ تے دیکھو کتنی پیاری کٹنگ اساں کرائی اج اسی فیضان دی۔ تے ہن اسی چلے آں، میں تے فیضان دونوں اسی جا رہے آں کم۔ تے میں کیہا چلو تہانوں کٹنگ دکھائیے۔ فیضان صاحب عید دیاں تیاریاں وچ نیں۔ تے تہانوں روحان دا وی دکھاں گے بھئی روحان صاحب جیہڑا نا، انہاں دی وی کٹنگ ماشاءاللہ بڑی سوہنی ہوئی ہے، بڑی بہترین ہوئی ہے۔ تے پہلاں میں کہیا چلو تہانوں دکھا دیاں کٹنگ۔ ٹھیک ہے جی، انشاءاللہ تعالیٰ ملنے آں تہانوں بریک توں بعد۔ 2000 years later. لو جی، ماشاءاللہ انتظار دیاں گھڑیاں ہوئیاں ختم۔ ایہہ تک لو تسی، ڈھیر لگ گئے جے، افطاری آ گئی سسرال والیاں دی طرفوں۔ تہانوں آکھیا سی سوہریاں دی سیوا کرو تے سرکار فیر جی محبتاں ملدیاں جے، جے نہ کرو تے فیر کجھ وی نہیں دیندے۔ فیر آہندے چلو اگے ہووو، چوتھا گیئر لاؤ۔ تے ایہہ تک لو تسی، ہائے ہائے، خوشبوواں بڑیاں پیاں آندیاں، پتہ نہیں کتھوں کتھوں دیاں خوشبوواں آندیاں۔ ایہہ انہاں دی محبت دیاں خوشبوواں آ رہیاں نیں، سمجھ لگی جے؟ مطلب ایویں پیا آہندے کھانے دی خوشبو پئی آندی ہے۔ تے باقی پہلاں میں تہانوں دکھانا کہ انہاں بھیجیا کی ہے۔ ایہہ پنوکڑی کھولن لگا جی، چیک کرو تسی، چیک کرو، چیک کرو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے مینوں دسنا ہے کہ اینا راشن کسے نوں سوہریاں دے گھروں کدی آیا ہویا؟ تے مینوں ضرور کمنٹس کر کے دسیو۔ ایہہ کی ہے جی؟ ایہہ کی ہے؟ اوئے ہوئے، ایہہ تے، ایہہ کی ہے؟ ایہہ تکو، ایہہ تکو محبتاں، ایہہ تکو، ایہہ جے محبتاں انہاں دیاں۔ تے ایہہ جے، اینوں کی کہندے نیں؟ جو وی ڈونٹ، جو وی لوک کہندے نیں۔ ماشاءاللہ، ایہہ جے چاٹ، واہ۔ ایہدے نال مینوں لگدا وا کہ وی جیہڑا نا ایہہ پاپڑی ہے، ایہدے اپر پا کے نا تسی کھا سکدے ہو۔ تک لو، ایہہ انہاں نے نال پاپڑی بھیجی جے۔ ایہدے چ کی ہے؟ ماشاءاللہ، فروٹ چاٹ، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ فروٹ چاٹ جے۔ اس توں بعد سرکار ایہہ کی ہے دیچکی چ؟ ماشاءاللہ، دیکھو چانپاں والے چاول، اوئے ہوئے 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 ہوئے، چانپاں والے چاول میرے فیورٹ۔ تے جناب اس توں بعد آیا جے، کی کہندے نیں، ایہدے چ کی ہے؟ ایہدے چ کی ہے؟ او تہاڈی خیر ہووے، ایہدے چ تے کم اچا ہی جے بابا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، فوڈ پیلس توں بابا جی آئے جے پیس۔ شاپر پھٹے، میں باہر نہ کڈھدا، تہانوں پتہ تے لگ ہی گیا ہونا۔ ایہہ سرکار پیس جے، ایہہ کی ہے؟ او محبتاں ہی محبتاں پا دتیاں نیں ساریاں۔ فیضان، پچھے ہو کے بیٹھ جاؤ۔ ایہہ جناب سموسے جے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایدھر سموسے جے تے نال سرکار دودھ سوڈے واسطے جناب عالی تک لو، اوپر دودھ تے نال سپرائٹ دی بوتل نہ ہے، آپے بناؤ تے آپے پیو۔ او تک چٹنی ڈولن لگی، محبتاں ڈولن لگیاں انہاں دیاں۔ تے ایہہ اینڈ تے چٹنی جناب، میں نا جی کیا بات ہے جی، کیا بات ہے، سبحان اللہ۔ اتنیاں شیواں تے ساریاں چیزاں ودھ توں ودھ نیں جناب عالی کہ اک اک چیز دا اپنا ہی مزہ ہے۔ تہانوں میں ساریاں دکھا چھڑیاں۔ تے جیہڑا جنا لو you ہو گیا جی، thank you so much, thank you so much. تے ماشاءاللہ بہت مزے دا ہے، بہت بہترین ماحول ہے۔ فیضان، آپ کھاؤ، ورنہ خراب ہو جائے گی ساری۔ یہ حورین کو دے دو، حورین ادھر آؤ، یہ عروج کو دے دو۔ تے جے بچے تک لو، کلفی لے کے دتی ہے ڈونٹ، تے ساری اپروں چاکلیٹ لاہ کے کھا چھوڑی سے، تے کلفی جیہڑی ہے اونج دی اونج ہی ہے جی۔ کھانی ہے؟ تے جناب عالی کیا بات ہے۔ تے باقی ہن روزے توں بعد کھا کے تے فیر تہانوں میں دساں گا کہ وی ساریاں چیزاں دا کیسا مزہ سی۔ تے لو you ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی جیہڑا نا ویڈیو ہونی۔ تے باقی ہن اینڈ تے گلاں ہوسن۔ Love you. A few moments later. دیکھو جی، نانکیاں دے گھروں افطاری آئی سی، کھا پی کے دوئے تے لمے پے کے ناظرین بہت مزہ آیا، بہت مزہ آیا، ساریاں نے بہت انجوائے کیتا ہے۔ تے یقین مان لو کہ بھئی بہت اچھی اور بہترین قسم دی افطاری سی۔ اتنا کھادا ہے، اتنا کھادا ہے کہ بھئی پیٹ آفر گیا ہن۔ تے یقین مان لو کہ بھئی ہن تاں بولیا وی نہیں جا رہیا، الفاظ منہ چوں نہیں نکل رہے۔ ہن ایہی کہنا واں کہ بھئی بیڈ ہووے تے میں ہوواں، میں اور میری تنہائی ہو، تے فیر اسی سوں جائیے تے صبح اٹھیے سحری دے ٹائم۔ تے رہ گئیاں دو سحریاں تقریباً، اج فرائیڈے نائٹ تے سیٹرڈے نائٹ، نہیں نہیں، ترے افطاریاں جو ہو رہے ہیں سحریاں۔ تے دودھو، یہ آپ کا، یہ لو شاباش، اوپر چلی جاؤ بیڈ کے اوپر، چلو۔ تے ماشاءاللہ جی بہت مزہ آیا ہے۔ Thanks, bundle of thanks. تے سارا کجھ بہت مزے دا سی، بہت بہترین سی۔ سب نے کھادا، انجوائے کیتا ہے، بہت مزہ آیا۔ الحمدللہ، الحمدللہ۔ اللہ پاک تہاڈے جان، مال، رزق، آبرو وچ برکتاں عطا فرمائے تے اسی طرح تسی سب نوں روزے کھلاندے رہو تے ساڈے بار بار روزے کھلاؤ تسی، بار بار۔ ایہہ جیہے سوہرے نال پیار کرنے دا نتیجہ تہانوں میں اگے وی دسیا کہ سوہرے دی خدمت کرو تے فیر راشن آوے گا، کھلا ہی آوے گا اتنا کہ تسی آفر جاؤ گے۔ تے جیہڑا جے باقی بہت مزہ آیا الحمدللہ جی، سب کجھ بہت مزے دا سی۔ تے انہاں the thank you اسی فون کر کے ادا کر چھوڑیا ہے کہ بھئی جناب بہت مزہ سی سارا کجھ۔ تے انہاں آکھیا کوئی گل نہیں ہے، کیہڑی گل کیتی ہے تساں نے۔ تے الحمدللہ جی، ثم الحمدللہ، بچیاں نے وی انجوائے کیتا، اساں وی انجوائے کیتا، سب نے انجوائے کیتا۔ تے اج ویسے وی جمعۃ الوداع سی، جمعۃ الوداع دا موقع سی تے انہاں نے ساڈی افطاری کروائی ہے۔ تے بچے تک لو کھا پی کے تھک ہار گئے، آہدے نیں ہن سانوں بیڈ دیو تے اسی وی لیٹیے۔ وی ساڈے آ رہی گلاں پئے کردے کہ سانوں دیو بیڈ تے اسی خراٹے ماریے جی۔ نوری کہہ رہی ہے جی مینوں دکھاؤ، ایہہ لو نوری دیکھے بیٹھی ہوئی ہے۔ نوری بہت گندی بچی ہو گئی ہے میری، بہت شرارتیں کرتی ہے یہ میرا۔ اوئے نہیں، ایسے نہیں کرو، بری بات ہوتی ہے۔ ایہہ بہت شرارتی ہے، بہت شرارتی ہے نورا جیہڑا نا میرا، بہت شرارتی ہے۔ تے ماشاءاللہ جی، روزے، روزے، روزے آنے جی۔ مہینہ پہلاں اسی سوچدے ساں رمضان آ رہیا، رمضان آ رہیا، تیاریاں کرو، رمضان دیاں تیاریاں کرو، رمضان دیاں تیاریاں کرو۔ تے دیکھ لو، رمضان گزر گیا۔ ہن جیہڑا جیہڑا دن دوبارہ آنا نا، اوہ رمضان وچ نہیں آنا۔ سمجھ لگی جے؟ ہن جمعہ وی جیہڑا آنا ہے اج دا دن، تے اوہ وی سمجھ لو عید توں وی بعد ہن جمعہ آنا ہے، عید وی گزر جانی ہے۔ تے باقی اللہ پاک خیر کرے جی۔ تے ہن اساں نے بنائی ہے اک کپ چائے۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ ایہہ دیکھو ہاں، دودھ پتی نہ ہووے نا تے مزہ کوئی نہیں جیا۔ تک لو، ایہہ جیہڑا سوہنے نے سانوں بھیجیا نا اولپر دودھ، اسی اوہدا ادھا ادھا بنایا، تے سوڈا ادھی بنائی ہے دودھ پتی ہے۔ تک لو جی، فیر نہ آکھیو اسی تہانوں دسیا نہیں ہے۔ تک لو، دودھ پتی پی رہے ہاں تے ذرا ٹھنڈی کرو جی ذرا، تاں پین ہوسی، کیونکہ فیر نماز the time ہو جانا ہے۔ اک کپ چائے، آئے ہائے، آئے ہائے۔ تے کینوں کینوں دودھ پتی پسند ہے؟ تے میں اگے وی کہہ چکیا تہانوں ٹک ٹاک وچ، تے بہت مزہ آیا جی۔ برکتاں رحمتاں والا مہینہ جا رہیا، جیہدے وچ ادھروں کوئی افطاری آ رہی ہے، کدی بٹ صاحب دے گھروں افطاری آ رہی ہے، کدی ادھروں افطاری آ رہی ہے، کدی سوہنے دے گھروں افطاری آ رہی ہے، کدی کدھروں افطاری آ رہی ہے، کدی اسی کسے نوں افطاری کرا رہے ہاں۔ تے یقین مان لو، ایہہ رونقاں صرف رمضان دیاں سن، الحمدللہ۔ ایہہ مزے صرف رمضان دے وچ، باقی جے ہور آکھو نا تے سب کجھ کجھ وی نہیں ہے۔ تے ایہہ بچے انجوائمنٹ کر رہے ہیں۔ بیٹھ جاؤ بچو، آرام سے بیٹھو بچو۔ ایہناں تک دوواں دے وال شال کٹا چھڈے، الحمدللہ۔ ایہناں دوواں دے وال شال کٹا چھڈے۔ تے ایہہ میرے روحان دے وال وی تکو، ماشاءاللہ، بڑے سائیڈاں توں ودھے سن۔ ایہدے اسی اوہ لمبے وال نہیں کٹائے۔ عید تے ایہنوں میں جیل شیل لا کے نا، تے تکیو ذرا، تہانوں اک نواں ماحول لبھے گا انشاءاللہ تعالیٰ۔ تے امید کرنا تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے تے سوہریاں دی ضرور خدمت کرو جے میرے ہتھ فائدہ چکنا ہے تے جے نہیں تے فیر جو دل پہ کرو۔ تے باقی امید کرنا تہانوں ویڈیو اج دی پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، اچھے اچھے کمنٹس کرو، بیڈ کمنٹس نہ کریو۔ یہ دیکھو جی، نوری کو دیکھو جی۔ ہاں بولو، کیا ہے؟ یہ بہت شرارتاں کرتی ہے، بہت شرارتاں کرتی ہے۔ فیضان بہت اچھا بیبی ہے ہمارا۔ فیضان، بولو، ایسے نہیں کرتے، بولو، ایسے نہیں کرتے۔ ہاں، تے ٹھیک ہے جی، اس ولاگ نوں اسی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات کا مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا جی۔ کیا ہے؟ نوری، اجے تے میری نوری نے مہندی بھی لگانی ہے ہاتھوں پہ۔ کدھر مہندی لگائے گی؟ ہاں، میری نوری بھی ہاتھوں پہ مہندی بھی لگائے گی، نائس ہو جائے گی۔